حنفیاں نو امام ابو حنیفہ دے نال آ جاؤ بھائی او حنفیو آ جاؤ امام ابو حنیفہ نو منن والے، شافیو آ جاؤ امام شافی نو منن والے، مالکیو آ جاؤ امام مالک نو منن والے، حنبلیو آ جاؤ احمد بن حنبل نو منن والے، قادریو آ جاؤ پیر عبد القادر جیلانی نو منن والے۔ میدان محشر آوازاں پہ رہی نے، ہر بندے نو دے امام دے نا تے آواز پائے گی۔ حافظ ابن کثیر نے عربی تفسیر ابن کثیر چ لکھا ہے ھذا شرف اکبر اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نا تے آواز پائے گی۔ آج دس بزم دے آخری خطیب شیر پنجاب شیر پاکستان مقرر شان والے خوش بیان محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب جو کہ تو صاحب آپ نے سامنے تشریف فرمانے، میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ سامعین حضرات، تساں احباب نے جماعت دے جید خطابات دے اور علماء دے خطابات نو سنے، رات دا کافی حصہ بیت چکے ہیں، تسی بھی ادھے ادھے ستے ہو تے ادھے جاگ دیو پہ، تے جدوں بندہ سو جائے پھر آواز اتوں دی ٹپ جاندی ہے، بندہ تھلے آ جاتا ہے، بول دے نہیں۔ تے ویسے بھی ساڈا عقیدہ ہے کہ جڑا ستا بندہ ہے وہ سندا نہیں، چیمہ صاحب یہی بیان کر دے ہم پہ۔ تو میں قرآن پاک دیاں دو آیات پڑھیاں نے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسی تھانوں شاہد بنا کے بھیجے ہے۔ شاہد کا معنی ہوتا ہے گواہ، تے گواہ انہوں کیا جاتا ہے جڑا تصدیق کرے۔ وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اور تسی خوشخبری دین والے، نذیرہ اور ڈران والے، یعنی جنہ لوکاں نے نیک اعمال کیتے نے انہاں واسطے جنت دی خوشخبری، جنہ نے اعمال نیک نہیں کیتے انہاں واسطے جہنم دا ڈراوا، یعنی جہنم کولوں عذاباں کولوں ڈران والے۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، اور تسی اللہ دی طرف دعوت دین والے، داعیاً دائی اللہ دی طرف بلان والے، بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، اللہ نے تھانوں سراج بھی بنایا ہے، منیر بھی بنایا ہے۔ مراد کی ہے کہ اللہ نے تھانوں ایسا سورج بنا کے بھیجے ہے جڑا قیامت تک تھوڑی شان اور مقام اور عظمت دا جڑا سراج ہے وہ کدی غروب نہیں ہوئے گا۔ میرے بھائیوں، پیغمبر دی عظمت اور شان اور مقام جڑا ہے یہ مسلم ہے، اور نبی علیہ السلام نو اللہ نے جنہ اوصاف دے نال نوازے ہیں، جنہ اوصاف حمیدہ اور جمیلہ دے نال اللہ نے نوازے ہے، وہ دی مثال کائنات دے اندر نہ مل سکتی ہے نہ مل سکے گی۔ بڑی ہی توجہ نہ میری چند باتاں گزارشات کو سماعت فرمانا۔ دنیا داری دے اندر کوئی انسان کتے پیر نو پھڑ کے بیٹھا ہے، کوئی کسے پیر دی بیعت ہے، کسے نو پوچھو جی میں فلانے پیر دی بیعت ہوں، کوئی آتا ہے میں فلاں پیر دی بیعت ہوں۔
ایک پیر نو چھڈ کے کوئی دوجے پیر نو پھڑدا ہے پھر. لیکن جدوں اسی دنیا تے آئے ہاں تے ساڈے کان دے اندر اذان کہی گئی ہے اور کلمہ سا پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. پھر حقیقت دے اندر اسا اللہ دے نبی دی بیعت کر لئیے. تے جدو ایک بیعت کر لئیے پھر بیعت اتے بیعت نہیں کری دی. بیعت دا معنی کی ہے ویچنا. اپنے آپ نو اسا نبی علیہ السلام اگے ویچ دیتا ہے. اور ساڈے رہبر، ساڈے مطاع، ساڈے رہنما، ساڈے مرشد، ساڈے پیر وہ کون نے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی الہ الا محمد رسول. کیوں نہیں نقطہ پایا؟ کدی سوچے ہے پورے کلمے تے نقطہ نہیں، دوویں کلمے تے جز نے، نقطے تو خالی نے. وہ دی وجہ ہے کہ رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں. جس رب نو نقطہ گوارا نہیں انہوں 2.5 من دا شریک وارا کھائے گا؟ بولو نہیں سمجھ آئی. چیمہ صاحب تو بار بار آنے نہیں سمجھ آئی. تو میری تے ہونی چاہیے بھائی بول دے. جس رب نو نقطہ گوارا نہیں تے دسو انہوں 2.5 من دا شریک گوارا ہوئے گا؟ کائنات دے اندر میرے پیغمبر دی عظمت مقام مسلم ہے. آج نہیں، عالم ارواح تو لگ کے ہن تک. فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. فرمایا میرے پیغمبر علیہ السلام دنیا تے آئے نہیں، اجے جلوہ گر نہیں ہوئے، آسمان تے زمین دا نظام نہیں بنیا. اللہ نے سارے نبیوں نو عالم ارواح دے اندر کٹھا کر لیا ہے. فرمایا میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، جی اللہ جی کی حکم ہے. ایک گلاں کدوں ہو رہی نے؟ کاف کن دیاں منزلہ اجے پئی لیاں سل. میرا خیال کیدا ہن تے تھوڑا جاگنا چاہیے تھوڑا جا. کاف کن دیاں منزلہ اجے پئی لیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسال تانچ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی. آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. اللہ نے نبی دی عظمت دے جھنڈے گاڑ دیتے. جھنڈے عالم ارواح جی اے میرے آدم، اے میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، انبیاء دی جماعت جی اللہ جی تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں. تھانوں میں زمین تے بھیج دیواں، دنیا تے بھیج دیواں. تھوڑیاں کتاباں نبوتاں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے
پھر اسی ہی دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، اللہ جی تسی دس دیو کی کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، او میرے نبیو اپنی نبوتاں، کتاباں، شریعتاں، امامتاں سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا۔ اور دوجا ترجمہ کیے لَتُؤْمِنُنَّ بِهِ، میرے نبیو پوری کائنات تھوڑا کلمہ پڑھے، تسا سارے نے مل کے میرے محبوب دا کلمہ پڑھنا ہے۔ تسی دنیا دے امام بن کے جا رہے ہو، پر جڑا آ رہا ہے وہ نبیو تھوڑا امام بن کے آ رہا ہے۔ تسی دنیا دے امام ہو تو جڑا آ رہا ہو تھوڑا امام ہے۔ مراد کی ہے انہیں تھوڑا امام ہونا ہے، تسا وہ دے پیچھے نماز پڑھنی ہے۔ ایک ترجمہ۔ دوسری گل، کائنات تھوڑا کلمہ پڑھے میرے نبیو، لَتُؤْمِنُنَّ بِهِ دا ترجمہ، کائنات تھوڑا کلمہ پڑھے تو تسا سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے۔ ہن ماشاءاللہ عقل مند دنا ذی شعور بندے بیٹھے ہو، ہن پیغمبر دے آن تو بعد قیامت تک کسی نبی دی نبوت چل سکتی ہے؟ ویکھ لیا جی، سکہ، شریعت، امامت نہیں چل سکتی۔ کیوں؟ وجہ وہ جواب بھی تو دیو نا، کیوں نہیں چل سکتی؟ جتنے نبی دنیا تو چلے گئے وہ اپنی نبوت تے شریعت نال لے گئے۔ گل دی سمجھ آ رہی؟ یعنی جڑا حضرت آدم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال ہی گئی، ہن اگوں جڑے بعد چ نبی آئے نے انہاں دی نبوت تے شریعت شروع ہو گئی۔ نبی نوح دنیا تو گئے، نبوت شریعت نال لے گئے۔ حضرت شیس دنیا تو گئے، 50 صحیفے نبوت نال لے گئے۔ نبی ادریس دنیا تو گئے، 30 صحیفے نبوت نال ہی لے گئے۔ حضرت ابراہیم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال لے گئے۔ موسیٰ نبی دنیا تو گئے، تورات نبوت نال ہی ٹر گئی۔ حضرت عیسیٰ دنیا تو اٹھائے گئے، انہاں دی انجیل نبوت نال گئی۔ نبی داود دنیا تو گئے، زبور نبوت نال گئی۔ آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ ہن نواں نبی بھی قیامت تک کوئی نہیں آ سکتا تے نواں دین بھی، بولیے، نبی دا دین آخری دین ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، پیغمبر دی امت آخری امت ہے، قرآن جڑا ہے آخری کتاب ہے۔ یعنی قیامت تک نواں قرآن کوئی نہیں، نوی امت کوئی نہیں، نواں دین کوئی نہیں۔ اس طرح میرے پیغمبر علیہ السلام تو بعد قیامت تک ہن نواں نبی بھی کوئی نہیں۔ جیڑا کوئی نبوت دا دعویٰ کرے گا وہ بے ایمان مرتد الو دا پٹھا تے ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ نبی علیہ السلام نے فرمایا نا، سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی۔ فرمایا میرے تو بعد قیامت تک 30 جھوٹے نبی ہوں گے، کذابون دجالون، وہ کذاب بھی ہون گے، جھوٹے بھی ہون گے، دجال بھی ہون گے، وہ گمان کرن گے اسی نبیاں، آکھن گے لوکانو اسی نبیاں، لیکن آقا فرماندے نے انا خاتم النبیین، سن لو میں ہی خاتم النبیین۔ خاتم النبیین کنوں کیا جاندہ ہے؟ لا نبی بعدی، میرے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ آقا فرماتے نے میں خاتم النبیین، آئیے ذرا غور کیجئے نا، محمد
मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा, जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा। जिथे रात मेराज सरकार पहुंची, सत्ता फलकां नू चीर जा पार पहुंची, मुकाम उस दे नबियां चो जा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। वो खत्मे नबूवत दा सालार आया, नबूवत दे बूए नू है मारे आया। नवा नबी जग ते आ कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। फिरन पीर जग ते जिवें बरसाती ने डडियां, दावे हजारां ते पग्गां ने वडियां, पर रोड़ा नू कलमा पढ़ा कोई नहीं सकदा। बोलो पढ़ा सकदा? अबू जाल कहना दस तू आना मैं नबी हाँ, दस मेरी मुठ च की है। आका फरमाते ने मैं दसा कि मुठ वाली चीज आप ही बोल के दस दे। अबू जाल दी मुठ दे अंदर कलमा कैंकरा ने आमीना दे लाल दा पढ़िया। ऐ जे नबी अलैहिस्सलाम दी अजमत शान मुकाम। इस वास्ते कुरान कहता पिया कि क़यामत दा दिन होएगा, लोगों कोई नबी भी उथे दम नहीं मारेगा, सारी कायनात परेशान। बल्कि मैं तो इस तो कबल कबर दे अंदर भी कम आना है ते आमीना दे लाल ने आना है। दुनिया तो इंसान जाता है ना, तो जो जनाजा पढ़ी दे पहली तकबीर तो बाद फातिहा नाल सूरत, तो दूजी तकबीर तो बाद की पढ़ दे अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। दुरूद शरीफ पढ़ दे हो कि नहीं? ये पैगंबर दी अजमत दी अलामत है ना कि जनाजे दे दूजी तकबीर दे अंदर पहली तकबीर तो बाद जिक्र खुदा दा है, तो दूजी तकबीर तो बाद जिक्र मुस्तफा दा है। फिर अगे तीसरी तकबीर तो बाद दुआवां, चौथी तो बाद सलाम। फिर कबर च लादी लाया जाता है बंदे नूं। लादे हो कि नहीं? मड़ा हुई मिट्टी पै गई है, आसमान तो फरिश्ते आ गए। मन रब्बों का तेरा रब कौन है, मन नबियों का तेरा नबी कौन है, माँ दीनों का तेरा दीन केड़ा है। आंदा है दीनी अल इस्लाम, मेरा दीन इस्लाम है। मेरा रब रब्बी अल्लाह, मेरा रब अल्लाह है। मेरा रब कौन है? रब्बी अल्लाह। मेरा रब कौन है? अल्लाह। मन नबियों का तेरा नबी कौन है? अगर ये कहे ना कब्र वाला मेरा नबी आदम है, जवाब दुरुस्त नहीं। अगर कहे मेरे नबी मूसा ने, ईसा ने, फिर भी जवाब। मैं नबियां की गल करना कि उम्मती की गल नहीं करता। मैं नबियां की गल कर रहा, उम्मती के बाद की गल है। कभी किसी कब्र वाले ने जवाब नहीं दिता मेरे नबी मूसा ने, ईसा ने, इब्राहिम ना। बल्कि नबी जी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी कौन ने? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते उधरों आवाज आती है अन सदका अब्दी, मेरे बंदे ने सच बोले है। फाफरेशूह मिनल जन्ना व अलबसूह मिनल जन्ना वफ्तहू लहू बाबन इलल जन्ना। वेखो आसमान तो आवाज, मेरे बंदे ने सच बोले है, हुण जन्नत दा बेहतरीन बिस्तर लवा दियो। सुभान। ते इनू जन्नत दा बेहतरीन लिबास भी पहना दियो। ते जन्नत दे विचों इहदी कबर च एक दरवाजा भी जन्नत चो खोल दियो। ते जदों फिर जन्नत चो दरवाजा खोलदा बड़ा राजी हुंदा, आंदा हकीम यौमल क़यामा, अल्लाह क़यामत हुण छेती कायम कर। रब आंदे ने ठहर जा, पहलू नाल दे गुआंढी वाल भी वेख लै। जेड़ा कई पीरां दा पुजारी आ रहे इथों बैठ छड़ी, मैं दूजे की कीती, ओदी छड़ी, ओदी अगले की कीती। क्यों जी? पहला पीर छोटा है, जिन्होंने फड़ लगा है वड्डा है। पहला पीर कुछ है, जिन्होंने फड़ लगा है सोना है। तो उत्तों आवाज आती है फिर मेरे महबूब नूं छड्ड के लांभे क्यों जाना है? मैं इहो जिहा सोना भी कोई नहीं बनाया, ते वड्डा भी कोई नहीं बनाया। पहलू नबी नालों सोना विखाओ तो सही। एवं ही स्पीकर खोल के लगे रहिंदे हो, मैं लभ के लियावां किथों? क्यों हाजी राशिद साहब?
میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا اے کتوں لبنا جے کسے ماں دی کوکھ نے ایڈا سونا جڑیا ہے حضرت حسان نے 1500 سال پہلے کیا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ میری آنکھ نے ایڈا سونا ویکھیا نہیں کسے ماں دی کوکھ نے جڑیا نہیں ہر عیب تو ہر کجی تو مبرہ منزہ مطاہر اطہر پیدا کیتے گئے اور ایویں معلوم ہوندا سی کہ اللہ دے سامنے کھڑے سر رب نو کہیں دے جاندے سر رب انہاں نو بنادا جاندا سی تے پھر بھی بندہ کہ میں لب کے لے آواں اسی کیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی موقع آ گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سورین دیتی اُراں پرا جان دی جگ اُتے تم پہ گئی نبی سلطان دی اس واسطے لبن دی انہوں لوڑ ہے کہ کسی ماں نے ایویں دا سونا جڑے ہے تو جدو جڑے ہی نہیں تو پھر لبڑا کتوں بولو جدو جڑے ہی نہیں گل دی سمجھ آ رہی ہے نا تو پھر لبڑا کتوں ہے اس واسطے قرآن کہہ رہا ہے اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کتے آواز ہوندی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وَتُعَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا تُسا میرے نبی تے ایمان بھی لے ہونا ہے انہاں دی عزت توقیر احترام بھی کرنا ہے اور صبح و شام اللہ دیاں حمدہ تے ثناواں بھی بیان کرنی ہے نہیں ہن نبی تے ایمان لے ہوندہ کی مقصد ہے کہ پیغمبر تو علاوہ کائنات چ رہنما کوئی نہیں مطاع کوئی نہیں پیر کوئی نہیں رہبر کوئی نہیں یہ یقین رکھاں گے تے قیامت نو پھر گل بڑھنی ہے قیامت دا دن ہوئے گا لوگ مارے مارے پھر دینے نسے نسے پھر دینے آدم کو جاندے نے ساڑی سفارش کر دے ہو لیکن آدم جواب دے دیں گے میں نہیں کر سکتا حضرت نوح کو جان گے جواب مل جائے گا موسیٰ کو جان گے جواب مل جائے گا عیسیٰ کو جان گے جواب مل جائے گا سار پاسیوں جواب ہو گیا ہے تو ان آواز آئے گی ان جانا جے تے محمد رسول اللہ دے کھول جاؤ صلی اللہ علیہ وسلم ان کو تے پیر کام آئے گا وہ بولو پیر کو کام آئے گا ایک منو آدھا لے تو ہی آویں کلب دے رہی دے آسا قیامت نو اپنے پیر دا لڑ پھڑنا ہے تو جنت چٹوڑ جانا میں کہا پتر لڑ ہوئے گا تو پھڑے گا اتھے سے ننگے ہی ہونا ہے سارے اتھے کیڑا لڑ پھڑنا جی دسو اسے لڑتے ہے یہ نا بندے نے کرتا پایا تو پچھو پھڑ لو تو جی تو کرتا ہی حاجی صاحب گال نہ ہویا تو پھر اتھے الٹرا ساؤنڈ کرانا جی ہے کوئی انسان والی گل ہی کوئی اتھے کیڑا لڑ پھڑنا ہے سانو بھی دسو ہے اپنا اپنے پیران دے نال ٹر جانا ہے اچھا کتھے جانا جے اے جنت میں جنت دا بوا تے میرے پیر نے کھلانا ہے تو کیڑی جنت سے جانا ہے غلط تھا ہے نا جنت دا بوا کنے کھلانا ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ حافظ ابن کثیر رحمہ اللہ نے بڑی کمال دی تھے گل لکھی بڑی کمال دی حضر یوم ندو کل اناس بامامہم ہر بندے نو قیامت دے دنوں دے امام دے نا تے آواز پہے گی
حنفیاں نو امام ابو حنیفہ دے نال آ جاؤ بھائی او حنفیو آ جاؤ امام ابو حنیفہ نو منن والے، شافیو آ جاؤ امام شافی نو منن والے، مالکیو آ جاؤ امام مالک نو منن والے، حنبلیو آ جاؤ احمد بن حنبل نو منن والے، قادریو آ جاؤ پیر عبد القادر جیلانی نو منن والے۔ میدان محشر آوازاں پہ رہی نے، ہر بندے نو دے امام دے نا تے آواز پائے گی۔ حافظ ابن کثیر نے عربی تفسیر ابن کثیر چ لکھیا ہے ھذا شرف اکبر اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نا تے آواز پائے گی۔ سبحان اللہ سبحان، آجو محمد نو منن والے محمدیو آجو۔ ایک کہنے لگا یہ بے پیرے ہی لگے پھر دے رہے سانو آندے، انہوں دا پیر شیر کو نہیں تے قیامت نو بھی انہاں منہ چوکے اتنے ویکھنا ہی ہے۔ آہاں تے اپنے اپنے پیراں نے جانا، انہاں بابیاں نے منہ چوکے ویکھنا۔ میں کہا چلو اسی منہ چوکے ویکھاں گے تے سانو بھی تے کوئی پوچھے گا بھی تسی منہ چوکے کھلوتے ہو تہاڈا کو نہیں، سارے تے ٹر گئے، تہاڈا کوئی نہیں، تسی کون ہو بھائی؟ فرمایا سونیا سی محمدیاں، آقا فرماتے نے تسی محمدی تے میں محمد ہاں، تے مزہ نہیں آ جائے گا، وہ بول دے نہیں۔ آقا علیہ السلام کہن گے میں محمد تے تسی محمدی، آجو میرے نال۔ نبی علیہ السلام فرماتے ہیں میں دروازہ کھڑکاواں گا، اگو آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والے کون ہے؟ آقا فرماتے نے میں محمد تے آمینہ دا جایا، اور جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا۔ میرے پیغمبر نے جانا ہے، دروازہ کھلانا ہے، میدان محشر دے وچ جدو سارے جواب دینا ہے، آقا فرماندے نے لوگ مارے مارے میرے کول آؤن گے، میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پواں گا، 7 راتاں میں سجدے چ ڈگا رواں گا۔ اللہ کہن گے ارفع راسک، میرے محبوب سر چکو، سل تو سوال کرو، اشفع تو شفا، جو تسی سفارش کرو گے میں اج قبول کر لواں گا۔ تو میرے نبی علیہ السلام شافع محشر نے نا نبی سفارش کرن دے، آقا فرماتے نے میری سفارش دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ جائے گا۔ دعا کرو اللہ انہاں لوکاں دی صف چ سانو بھی شامل کر لے، ہونا جے کہ کوئی نہ۔ لیکن صحیح مسلم کتاب الایمان پہلی حدیث ہے، آقا فرماتے نے جڑا میری امت دا مشرک ہے نا میں او دی سفارش فورش کوئی نہیں کرنی، مشرک میری شفاعت تو، بدتی میری شفاعت تو بری الذمہ۔ نبی علیہ السلام سفارش کرن گے، نے بندے پھر جان گے بغیر حساب تو، اللہ انہاں لوکاں دی صف چ سانو بھی شامل کر۔ آقا پھر بھی کہن گے اللہ امت جڑی ہے نا بہتی ہے تے بندے تھوڑے نے، سبحان، کیوں 120 صفحہ 100 اللہ اکبر 120 صفحہ ہونی نے ٹوٹل میدان محشر چ، 40 صفحہ 1,24,000 کم و پیش انبیاء دیاں تے 80 صفحہ کلے ساڈے نبی دی امت دیاں، سبحان اللہ، یعنی کثرت امت ساڈے پیغمبر دی ہوئے گی۔ اور نبی علیہ السلام دی ایک حدیث بھی ہے کہ امت دی کثرت تے میں فخر کراں گا۔ نبی علیہ السلام فرمان گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نے، جواب آئے گا انا سنرزیک فی امتک ولا نسوک، یہ مسلم دی روایت ہے، سوڑیا امت دے بارے چ غم نہ کھا، پریشان نہ ہو، اج جویں کہے گا اسی اویں تینوں راضی کر دیاں گے۔
بھلا سوف یؤتیک ربک فترضی، محبوب جی جویں کہو گے اسی اوویں ہی تھانوں امت دے بارے چ راضی کر دیاں گے۔ پھر نبی علیہ السلام پھر سفارش کرن گے۔ اللہ اکبر، حتیٰ کہ اتھوں تک نبی پاک نے فرمایا آخر تے نا اللہ چلو 3 بھرن گے جہنم چو میری شفاعت دی وجہ، 3 بک تے رب دی بک کڈی کو ہوئے گی؟ وہ اندازہ ہے جی جن نے 7 زمینہ 7 آسمان ایک کوئی انگل تے لپیٹ رہنے نے، اس اللہ دی بک کڈی ہوئے گی؟ اللہ دی چلو دے اندر جدے دل چ ذرہ برابر بھی ایمان ہے وہ بھی آ جائے گا، لیکن مشرک نے رب دے چلو چ بھی نہیں ہونا۔ بدتی تے مشرک اینا کو بیچارہ جڑا نا بہت ہی نامراد ہے، بد نصیب ہے، بد قسمت ہے۔ اللہ اس طرح چلو بھرن گے، سبحان اللہ، لوکانو کڈ کڈ کے جہنم چو جنت چ بھیجن گے۔ نبی علیہ السلام فرماندے نے مینوں اس وقت تک سکون ہی نہیں آئے گا جب تک میرا ہر مومن جڑا وہ جنت چ نہ چلا جائے۔ وہ دنیا چ ایسا پیر وکھاؤ محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، او توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہاتھی نو چھڑیا ہو جائے گا۔ جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ محشر دے دن جدوں توپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں ہونا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ نبی علیہ السلام دی شفاعت دے حقدار اوہی لوگ نے، بے نمازی نے بھی نبی دی شفاعت دا حقدار نہیں بڑھنا۔ کیوں؟ حکیم الصلاۃ ولا تکون من المشرکین، بے نماز مشرک ہے، قرآن کہندا ہے پیا، تے مشرک نے نبی دی شفاعت دا حقدار نہیں بننا۔ ہن ایتھے پورا سال نمازاں نہیں پڑھدے تے قربانی دی آوندی ہے نا عید قربانی، اے حاجی صاحب نے جی 20 لاکھ دی قربانی کیتی ہے تے پورا سال مسیتے ایک دن نہیں بڑھیا۔ اللہ نے تو بھاویں 30 لاکھ دی قربانی کر، مینوں تیری قربانی دی لوڑ ہی کوئی نہیں۔ بے نماز دا کوئی عمل قابل قبول نہیں، کیونکہ نبی پاک نے فرمایا قیامت دے دن سب تو پہلا پیپر جڑا وہ نماز ہے، جڑا نماز دے پیپر چو پاس ہو گیا نا وہ سمجھو سارے پیپراں جو پاس ہو گیا، تو جڑا نماز دے پیپر چو فیل ہو گیا وہ سارے جو فیل ہو گئے۔ ہن ذرا غور کرو نا، آخر ماشاءاللہ اتنی دیر دا ہی پروگرام سننے پہ آیا کہ سویرے فجر بھی یہاں باجماعت پڑھنی ہے کہ نہیں؟ مزہ تو تا ہے نا، تو جی ساری رات جلسہ سنیا سویرے فجر رہ گئی، نہ جلسہ کرن دا فائدہ نہ کروان دا فائدہ، بول دے نہیں۔ اس واسطے میرے بھائیو فجر با جماعت پڑھو، ظہر با جماعت پڑھو، تکبیر اولا نہ نمازہ پڑھو۔ نبی علیہ السلام نے فرمایا ہے نماز دے پیپر چو تو نمبر 100 بڑا 100 لے کے پاس ہو گیا، باقی پیپران چو نمبر کٹ بھی ہون گے، رب رحمت دی چادر چی لپیٹ کے جنت جس کا بھیج دیں گے۔ اور انا ارسلنا کا شاہدہ، شاہد دا معنی ہوندہ ہے گواہ۔ قیامت دے دن نا ادھر میرے حال ویکھو ترازو لگنا ہے، تے ترازو کڈا کو بڑا ہونا ہے پتا جی؟ 7 زمینہ 7 آسمان جو دے مابین ہے وہ ترازو دے ایک پلڑے چ رکھ دیتا جائے گا،
جگہ پھر بھی باقی ہوئے گی. تے شاہد کنوں آندے ہو؟ گواہ. گواہ کنوں آندے ہو؟ جڑا تصدیق کرے. اسی ترازو دے نال اس طرح کرسی ڈٹی ہوئے گی. نبی علیہ السلام اتنے براجمان ہون گے. امتی آئے گا نماز لے کے، سلو کما رہی تمونی اسلی، نماز ہوئے پڑھو جی میں منو پڑھ دیا ویندے ہو. نبی علیہ السلام کو آئے گا امتی، آقا تصدیق کرن گے کہ اے دی نماز میری سنت دے مطابق ہے. پھر جبریل و نماز چوک کے ترازو چ رکھے گا. اگر نبی نے ریجیکٹ کر دیتی پھر جبریل نے وہ نماز نو نیڑے بھی نہیں لانا. ہن گل دی سمجھ آؤں ڈئی جی کوئی نہ. ہر عمل، ہر نیکی جدی تصدیق آقا کرن گے وہ ترازو چ جائے گی. تے جس نیکی تے عبادت نو نبی نے ریجیکٹ کر چھڑیا پھر سمجھو ترازو دے اندر نہیں جائے گی. ہوں سارے معاشرے چ لوگ حنفی نماز پڑھتے ہیں. حنفی نماز پڑھتے ہیں کہ نہیں؟ بولو بولو تو صحیح. اگلے دن میں نا جمعے دے وچے گل کہی، میں کہا جڑے حنفی نماز پڑھتے ہیں نا یہاں دیا نمازاں دی رب نو لوڑ کو نہیں، کیونکہ حنفی نماز دا وجود ہی اسلام چ کوئی نہیں. حنفی نماز دا وجود ہی کوئی نہیں. نبی علیہ السلام دے پیچھے جو صحابہ نماز پڑھتے سن، آپ سورۃ فاتحہ پڑھتے سن کہ نہیں؟ صحابہ بھی پڑھتے سن. آمین اچھی آندے سن کہ نہیں؟ سمی اللہ لمن حمیدہ آقا فرماندے سن ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی، پڑھتے سن کہ نہیں؟ پڑھتے سن. تے ہون رکوع تو سیدھے بھی نہیں ہوندے، ٹھا سجدے چ. آج بھی نبی علیہ السلام نے ادو بھی کیا سی، ایک صحابی نے پیچھے کلمے پڑھے نا اچھی آواز چ، تے آپ نے فرمایا کون سی بھی جن نے کلمے پڑھے نے؟ اللہ رسول میں پڑھے. فرمایا جدو تو کلمے پڑھنا ہے نا پیا، میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو 30 تو اتے 40 دے اندر میں فرشتے اتردے ویکھے نے، یعنی 39 فرشتے اتردے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھنا آئے سن. تو ہن اج بھی 39 فرشتے آندے نے، پر آندے بھابیاں دی مسیت ہے، کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی نہیں. اہل حدیث دی مساجد تو علاوہ دعا کتے نہیں یہ پڑھی جاندی ربنا ولک الحمد. وہ تو سدھے بھی نہیں ہوندے رکوع تو سجدے چ. آؤ حضرت حذیفہ نبی دے صحابی نے رضی اللہ تعالی، انہاں دے سامنے ایک بندے نے آن کے نماز پڑھی تے پڑھی انہیں کالی کالی، رکوع تو سیدھا بھی نہیں ہوندا، ٹھا سجدے چ. حضرت حذیفہ نے انہوں بلایا اور فرمایا اور ارجے فصلے، لوٹ جا نماز دوبارہ پڑھ. انہیں دوبارہ پھر وہ بھی پڑھی جی پڑھتا سی. آپ نے فرمایا پھر دوبارہ پڑھ. پھر دوبارہ انہیں وہ بھی پڑھی. حضرت حذیفہ نے نور آئے نا یہ نماز کنی دیر تو پڑھ رہے ہیں؟ آندہ 40 سال ہو گئے نے. نبی دے صحابی آندے نے 40 سالہ ہی تو ایک نماز بھی نہیں پڑھی. 40 سال دے عرصے دے اندر تو ایک نماز نہیں پڑھی، کیونکہ تیری نماز نبی دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں. تے نماز تے وہی نماز ہے نا جی نبی دی سنت اور طریقے دے مطابق ہے. وہی نبی علیہ السلام نے انا ارسلناک شاہدا، آقا نے تصدیق کرنی ہے. تیرا حج نبی دی سنت دے مطابق ہے. آج لوگ جاندے نے میدان مینا دے وچ جا کے، بڑے بڑے مفتی جا کے مینا دے میدان چاندے نے اے حنفی حج ہے بھائی، اے حنفی حج ہے کرنا جے. میں 2009 چ گیا، 2013 چ گیا، پھر اس تو بعد پھر گیا، لیکن اتنے کہ مولوی صاحب حنفی حج دی پہ تلقین کر، میں ایک پاسے اسی خیمے چ محمدی حج بیان کر رہے ہیں، وہ حنفی حج بیان کر رہے ہیں. تو انہوں پھر میرے کو رہا نہ گیا، بھابی ہوئے تو پھر رہ جائے کتنے لے. میں کہ مولوی صاحب کلمہ کدھا پڑھیا ہے؟ نبی پاک دا پڑھیا اور کدھا پڑھیا؟ میں کہ نہیں امام ابو حنیفہ دا پڑھیا. تو آندا نہیں نہیں امام ابو نے. میں کہ کلمہ نبی دا تے حج حنفی. میں تیرا دماغ ٹھیک ہے؟ کلمہ نبی دا، امتی نبی دا تے حج حنفی. میں کہ دل تے کردہ حرام نہ بنیا تیرے چھتر مارنے میں شروع کر دوں تے 100 مار کے پھر بڈو شروع ہو جاتا. شرم نہیں، حیا نہیں. میرے بھائیو، عمل، نیکی، عبادت وہ یہ جنہیں تے مدینے والے مصطفیٰ دی مور ہے.
اس بندے دی سفارش اللہ دے نبی نے کرنی ہے میدان محشر، بے نماز دی نہیں، جڑا پیغمبر دی سنت نو چھڈ کے امامہ دی سنت تے عمل کردا ہے او دی بھی نہیں۔ اے ہی میرا مسلک کے منہج دعوت ہے ساڈی کہ جس بات تے مہر نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دوجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ اپنی مرضی چلایا کام نہیں بننے، ایویں سانو مینے نہ دیا کرو۔ اللہ دے فضل نہ زمین دی دھرتی تے پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق اگر کوئی جماعت نماز پڑھ دی ہو صرف اہل حدیث نے، جاؤ اپنیاں نمازاں لے کے آؤ، اسی بھی لے کے آنے ہیں۔ صحیح بخاری کتاب الصلاۃ کڈ لو، نماز ویندے جاؤ، جدی نماز اللہ دے رسول نہ مل جائے وہ سچا، جدی نہ ملے وہ جھوٹا۔ مسئلہ تے ہے نا، بڑی منو دکھ ہوندا ہے۔ بندہ ایک میرے نال اسی وہ ویگن دے وچ بیٹھ کے نا تے حرم چاہیدا سی، یہ تقریباً 3-4 ذوالحج دی گل ہے۔ وہ ویگن چ اترن لگا تے انہوں نہ ویگن دا اندرلا سٹینڈ جڑا ایتھے وج گیا، وہ دے پیشانی چو خون نکلن لگ پیا۔ وہ بیچارہ ہن باہر چڑھا تے مفتی صاحب انہوں کہن لگے پہ تو نہ ہن جا کے وضو کر کے آ، کیونکہ حنفیاں دے نزدیک جے خون نکل جائے تو وضو ٹوٹ جاتا ہے، لیکن حدیث دے مطابق نہیں۔ ہن 3-4-5 ذوالحج نو اینا رش ہوندا ہے واش روم وچ، وضو کرن لگیا بھی پتہ لگ جاتا ہے۔ وہ بیچارہ اوکھا سوکھا ہو گئے کری کر آیا، مڑ کے پھر اتوں خون پیا سمے، وہ پھر آندا یار وضو دوبارہ کر کے پھر خون۔ میں انہوں کہا، میں کہا اور آ گل سن، میں کہا تو مفتی دے چکر چ رہا، انہوں نے تینوں وضو کرا کرا کے مار چھڑنا، تو اتنے نا نماز پڑھ جماعت کراؤن والی ہے، اینو مفتی نو چھڈ، تیری نماز انشاءاللہ اللہ قبول کرے گا۔ جس بندے نے پھڑ کے لوکاں دا جینا حرام کر چھڑیا، اسی آنے اہل حدیث دا پیر ویکھو، اہل حدیث دا مرشد متا ویکھو، ایویں نہ کہو ساڈا پیر کوئی نہیں۔ ساڈا پیر ہوئے جدا کو پیر ہی کوئی نہیں، ہر پیر دا پیر ہے۔ پیر پگاڑا اگلے دن میرے او دا پیر گیا ہی چنگ تو دا جنازہ پڑھا، ہر پیر دا پیر ہے، لیکن جنہوں آہاں پیر بنے کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں، غلط کاران دا غلط اے بیانے، کن لا کے سنو ساڈا اعلانے، جدی دنیا اتے نہ مل دی نظیرے، ساڈا پیر لوگو پیران دا پیرے، جہانو انوکھا بڑا ہی نیارا، جدا نام نامی محمد پیارا، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر۔ پھر ایسے ہی پیر کام ہونا، اسے سارے سر پیڑ ہی ہونے، بول دے نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا، آئیے حدیث سنیے، اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے، حل یذکرون اہلیکم یوم القیامہ، اللہ دے رسول قیامت نو تو ہی بھی ساڑھے کام آؤ گے کہ نہیں؟ آقا فرماندے نے فی ثلاثت مواطن، 3 جگہ ایسی ہیں جتھے کوئی بھی کسی دے کام نہیں آئے گا۔ پہلا ترازو اند المیزان، اند الکتاب، جدو سجے کھبے ہاتھ نامہ مال پھڑایا جانا ادو بھی کسی نے کسی کام نہیں ہونا۔ دوسرا اند المیزان، جدو ترازو چرا کے تولیا جانا ادو بھی کام کسی نہیں ہونا، سارے بھول جان گے، ہر بندے نو اپنی پئی ہوئے گی۔ تیسرا اند الصراط، پل صراط جڑا ہے نا وہ وال نالو بریک ہے، تلوار دی دار نالو تیز ہے۔ تو نبی علیہ السلام فرماتے نے سب تو پہلے پل صراط نو میں عبور کراں گا،
تے پل صراط تو پار ہو کے نبی علیہ السلام دیکھو اے امت دا خیر خواہ نبی آقا دعا کریں گے رب سلم رب سلم اللہ میری امت نو سلامتی نہ پل صراط تو پار نگا دے آقا فرما دے نے کئی اکھ چمکن دی طرح پار ہو جان گے کئی اٹھ دے ڈگ دے پار ہون گے کئی گھوڑیاں کو دوڑ کے پار ہون گے تے کئی بندے مومن جدو پل صراط تے چڑھن گے نا تے تھلیو جہنم جو آواز آئے گی مومنہ چھیتی ننگ جا تیرے نور نے اج میری آگ نو بجھا دیتا ہے اس واسطے میرے بھائیو اس پیر دا دامن پھڑیے اس پیر دی اتباع کریے اس پیر دے پیچھے چلیے جدے تو بغیر آخرت دے اندر کوئی گزارا نہیں جنہیں سفارش کرنی ہے شفاعت کرنی ہے اللہ تعالیٰ سن اس پیر دا دامن پکڑن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دا سچا تابعدار بنائے ماشاءاللہ ٹائم کافی ہو گیا ہے اللہ تعالیٰ تھوڑا میرا بیان کرنا قبول فرمائے ہیں جی ہے بھائی کنالی دا اصلاح معاشرہ کانفرنس ہو رہی ہے 5 فروری بروز جمعہ بعد نماز عشاء جامع مسجد المحمود اہل حدیث محلہ افغان آباد نزد بلال بیکری گلی نمبر 7 ABC روڈ فیصلہ آباد دے اندر میں انشاءاللہ تعالیٰ آواں گا تھے جمعے والے دن اور سید طیب الرحمان زیدی صاحب بھی تشریف لے آ رہے ہیں اور انشاءاللہ تعالیٰ اور دیگر علماء اکرام انشاءاللہ شیخ بلال صاحب ساڑھے بڑے اچھے دوست نے بھائی نے اللہ تعالیٰ انہاں دا ایک کام کرنا اللہ قبول فرمائے اب منو بھی رکے دے شرے جے اگلیاں دے جواب نہیں کیا قبروں پر پھول ڈالنا جائز کو نہیں ڈالنا چاہیے پھول نہیں ڈالنے چاہیے طلوع سورج کے وقت یا زوال کے وقت نماز پڑھنا جائز نہیں جائز بلکہ ہن جڑیاں گھڑیاں آئیاں نے نا ڈیجیٹل یہ تھلے لکھیا انتہائے وقت یعنی کہ جس وقت دے اندر جدوں تو لا کے جدوں تک نماز نہیں پڑھنی چاہیے نا جدوں سورج طلوع ہو رہا ہے سورج غروب ہو رہا ہے طلوع ہو رہا ہے یا آسمان دے تے بالکل اوپر سورج آ جائے زوال دا ٹائم ادو نہ کوئی نماز پڑھنی جائز نہیں نبی علیہ السلام نے منع فرمایا کہ سورج پڑھ سکتے ہو زوال تو اگے پیچھے پڑھو نماز جدو دل کرتا پڑھو کوئی مسئلہ نہیں کیا مسجد کی گفتگو کرنی جائز ہے نبی علیہ السلام دی حدیث ہے وظہرت الاصوات فی المساجد قرب قیامت مسیطہ جو رولے عام ہون گے یعنی مراد کی یہ دنیاوی گلہ مسیطہ جوڑ گیا کاروباری گلہ مسیطہ جوڑ گیا انہوں نبی علیہ السلام نے فرمایا نا کہ قرب قیامت مساجد چ رولے عام ہون گے تو لہذا دنیاوی گفتگو تو مسجد دے اندر پرہیز کرنا چاہیے دین دی گل کوئی ہوئے دین دا مسئلہ کوئی ہوئے وہ آپس دے وچ کر لیا کرو دنیاوی گفتگو تو پرہیز کریا ہو یہ مسجد سے عبادت واسطے بندہ ہوندہ ہے لائل پور سی ڈی سینٹر ماشاءاللہ تشریف لے آئے نے ساڑھے دوست انہاں دے کولوں تھانو مدثر اسلامک سینٹر یہ بھی تشریف لے آئے نے ساڑھے بھائی عبداللہ صاحب آئے نے اللہ تعالیٰ انہاں سارے دانا قبول فرمائے اور ساڑھے بھائی راشد صاحب ہیں جی اللہ انہاں دے والدین دی قبران نور نہ منور فرمائے جنہ دے والدین فوت ہو گئے نا اللہ سب دی بخشش فرما تو میرے بھائیوں کنالی دا ساڑھے بھائی راشد صاحب جو کہ الحمدللہ بڑی محنت کوشش علماء نہ رابطہ اللہ تعالیٰ اس جوان دی جوانی چ برکت عطا فرمائے اور ایدیاں دینی پروگرام دے والے نا دینی معاملات دے اندر محنت کوشش کاوش کرنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جتنے دوست احباب 2 بجے تک اللہ بیٹھے نرم گرم بستر چھڑ کے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما میری ماما بہنا بیٹیاں دا آنا بھی قبول فرما اللہ انہاں نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما ساڑھے حاجی راشد صاحب دے بھائی اور انہاں دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اس طرح میرے امی ابو چاچو دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہ جتھے آرام کر رہے نے انہاں دی قبراں نو